امریکہ تے ایران وچکار جنگ بندی وچ توسیع دا معاہدہ طے۔ ایران نے جوہری پروگرام اتے مذاکرات کرن لئی حامی بھر لئی۔ امریکی نیوز ویب سائٹ دا دعویٰ، وائٹ ہاؤس نے جنگ بندی دے معاہدے دی تصدیق کر دتی۔ امریکی عہدیدار نے ایکزیوس نال گل بات دوران آکھیا، امریکہ تے ایران معاہدے تک اپڑ گئے، ٹرمپ دی حتمی منظوری درکار ہے۔ ٹرمپ نے ثالثاں نوں دسیا کہ اوہ معاہدے تے تفصیلات اتے کجھ دن غور کرن گے۔ امریکی وزیر خزانہ سکاٹ بیسنٹ نے جنگ بندی لئی مفاہمتی یادداشت بارے سوال تے آکھیا، ایران نوں افزودہ یورینیم توں دستبردار ہونا پوے گا۔ عمان نے یقین دہانی کرائی ہے کہ ٹول ٹیکس دا کوئی منصوبہ نہیں۔ ایران دا جوابی وار، آبنائے ہرمز وچ امریکی بحری جہازاں اتے میزائل حملہ۔ ایرانی میڈیا دے مطابق بیلسٹک میزائلاں نال ایہہ حملہ ایران دے جنوبی علاقیاں توں ہویا۔ ایرانی حملہ پہلے توں طے کردہ اہداف اتے کیتا گیا۔ ایرانی علاقے بوشہر وچ دھماکے دی آوازاں۔ ایرانی فضائی دفاعی نظام نے امریکی طیارہ تباہ کیتا۔ پاسداران انقلاب دا دعویٰ، امریکی حکام ولوں طیارہ تباہ ہون دی تصدیق نہیں کیتی گئی۔ دوجے پاسے اک ہفتے دے دوران امریکہ دا ایران اتے دوجا فضائی حملہ۔ کویت دا ایران توں فوری تے بغیر شرط حملے روکن دا مطالبہ۔ امیر قطر نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ وچکار ٹیلیفونک رابطہ کیتا۔ شیخ تمیم نے ڈونلڈ ٹرمپ نال خطے دی صورتحال اتے گل بات کیتی۔ خطے دے تنازعات دے سفارتی حل دی ضرورت اتے زور دتا۔ امیر قطر نے آکھیا، مشرق وسطیٰ وچ کشیدگی توں بچن لئی فریقاں وچکار گل بات ای حل ہے۔ ٹرمپ دی دھمکی دے بعد ایران دا عمان دے نال اظہار یکجہتی۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے آکھیا، ایران عمان دے نال کھلوتا ہے۔ بندر عباس اتے امریکی حملے دی مذمت کرنے آں۔ ایرانی پارلیمنٹ دی نیشنل سیکیورٹی کمیٹی دے سربراہ ابراہیم عزیزی نے آکھیا، ٹرمپ دے دباؤ وچ آ کے ایران اپنی ریڈ لائنز توں پچھے نہیں ہٹے گا۔ ایران دی قومی سلامتی کونسل دے نائب سیکرٹری علی باقری نے آکھیا، افزودہ یورینیم دے ذخائر دا معاملہ امریکہ نال جاری مذاکرات وچ شامل نہیں۔ جنگ زدہ علاقیاں وچ قیدیاں اتے جنسی تشدد، اقوام متحدہ نے اسرائیل نوں بلیک لسٹ which شامل کر دتا۔ غیر ملکی میڈیا دے مطابق فیصلہ کئی ثبوتاں دی فراہمی دے بعد کیتا گیا۔ اسرائیل دا اقوام متحدہ دے سیکرٹری جنرل انتونیو گوتریس نال سارے رابطے ختم کرن دا اعلان۔ بین الاقوامی قوانین دے مخصوص استعمال نے عالمی استحکام نوں نقصان پہنچایا۔ نائب وزیر اعظم اسحاق ڈار دا اقوام متحدہ ہیڈکوارٹرز which Group of Friends on Global Governance Forum نال خطاب۔ آکھیا، عالمی تعلقات وچ تصادم دے بجائے تعاون نوں ترجیح دینی چاہیدی ہے۔ ترقی پذیر ملکاں لئی موسمیاتی انصاف تے منصفانہ تجارتی نظام ناگزیر ہے۔ اسحاق ڈار دی نیویارک وچ چینی تے ترکمانستان دے وزرائے خارجہ نال وکھ وکھ ملاقات۔ خطے وچ امن تے استحکام لئی سفارتی کوششاں اتے گل بات۔ اسحاق ڈار پاکستانی نژاد امریکی کمیونٹی نال وی ملے۔ گھراں وچ عید ملن پارٹیاں جاری۔ کراچی توں خیبر، گوادر توں کشمیر تک عید دے رنگ۔ عید الاضحیٰ دا تیجا دن شروع، رات گئے وی موج مستیاں۔ فوڈ پوائنٹس تے ہوٹلاں اتے دوستاں دیاں محفلاں سج گئیاں۔ باربیکیو، بریانی، مٹن قورمہ، بیف کباب تے تکہ بوٹی اتے ہتھ صاف۔ مٹھے وچ آئس کریم، کسٹرڈ تے کھیر نال تواضع۔